نیٹ پانا نا، ہاں۔ تے ساڈا فیر نمبر ہو جانا اے۔ جے اوہناں سبق اچھا، آرام نال دس یار۔ جے اسی نیٹ پانا تے اوہناں دا نمبر ہو نمبر ہو جانا، ٹھیک اے جی۔ تے جے اوہناں نے آؤٹ ماریا لائن باہر، ہاں۔ تے فیر ساڈا نمبر ہووے دا، جے اسی لائن باہر مارے تے اوہناں دا نمبر ہونا۔ زندہ باد۔ اچھا، ہن اوہناں لائنوں باہر ماریا، ہن نمبر تہاڈا ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے جے نیٹ دے وچوں تسی مارو، فیر اوہناں دا نا؟ اسی کامن کھڈانا اے۔ فیر کامن کھیڈنا اے۔ آہو۔ فیر سروس دینی اے۔ ٹھیک ہو گیا۔ تھوڑا جیہا پتہ لگ گیا جی گیم دا۔ چلو، بھاجی چوکے تے لین لگ گیا۔ پنج ہو گئے نے۔ او لالا جی، ایہہ کی اے؟ نیٹ پیا تے تسی سروس کر لیندے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے ساری فیملی ٹھیک ٹھاک ودھیا، اللہ دا شکر اے میں وی ٹھیک ٹھاک آں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن اے اج سنڈے دا، 28 دسمبر 2025، ٹائم ہو گیا جی تقریباً 6:45 دا۔ مال ہلی جیہڑا نا کڈھنا اے۔ دھند نھیرے پائے نے اج بہت زیادہ، جیہڑا ایکسٹریم دی نھیرا کیتے آ۔ دیکھو چوں پاسے گپ نھیرا کیتے آ۔ مال جیہڑا نا اگے 6:30 کڈھ لئی دا تے اج دھند بہت زیادہ پئی۔ ہن پہلاں میں ایتھے جیہڑا نا ویہڑے ساری پوڑی مارنی، گوہا اکٹھا کر کے تے فیر مجھاں نوں کڈھنے آں جی۔ پہلاں اندر پوڑی مار لینے آں، ایتھے کٹیاں ہوندیاں نے، تے فیر جیہڑا نا باہر ایتھے جیہڑا نا کٹیاں لیا کے بنھنیاں۔ باہر ویہڑے جیہڑا ایہہ سارا گوہا اکٹھا کر کے تے فیر مال کڈھنے۔ دیکھیا صحیح غبار پایا سو۔ اچھا جی، ٹائم ہو گیا پورے 12 دا۔ ٹانڈے کترے نے تے کماد کترے تے ہن برسن جیہڑا نا وڈھن چلے آں۔ موسم جیہڑا اے اوہ سیم ای، جس طرح سویرے دھند پئی، تھوڑی جیہی پچھاں ہٹی اے جھٹ کوئی، بہرحال ہن فیر جیہڑا نا نھیرے پا آئی۔ 12 the time ہو گیا، بہرحال دھند جیہڑی اے اوہنے غبار پائے۔ پٹھیاں اتے دیکھیا کس طرح پانی، توں انج ای جس طرح بارش پئی ہوندی۔ ایہہ دیکھیا، ہن پٹھے وڈھنے آں، پٹھے جیہڑے نے وڈھ کے کتر کے تے فیر ٹائم نال مال نوں پانے آں، کیونکہ سردی بہت زیادہ ہو گئی۔ شہریا، لگے آں پٹھے۔ لیاونے نہیں ہلی؟ اج ٹائم نال لیا گیا، اج تے نھیرے پائے نے دھند نے۔ پٹھے کتھوں لیاونا اے؟ اچھا۔ برسن ماشاءاللہ دیکھیا چنگا چڑھے۔ ایہہ کیارے جیہڑے نے وڈھ چھڈے، ایہہ کیارے رہ گئے نے ترے چار، فیر اوہ پکھی آخری۔ اچھا جی، ٹائم 12 دا ہو گیا تے پٹھے جیہڑے نے نا وڈھنے شروع کیتے نے۔ تریل بہت زیادہ پئی، انج ای جس طرح بارش ہوئی ہوندی اے نا، انج پٹھے سمجھو ویٹ ہوئے نے، گلے ہوئے نے۔ تے پٹھے جیہڑے نے اوہ وڈھ کے تے کتر کے، کیونکہ اج ٹائم نال ای پانے آں۔ اتے جیہڑا اے نا اج انج ای جس طرح برف وی ڈھہندی اے، نھیرے پائے نے چوں پاسے، تے اتوں اسمان وی بالکل جیہڑا اے نا سمجھو چھپے آ۔ تے پٹھے وڈھ کے ٹائم نال مجھاں نوں جیہڑا نا پا کے تے ٹائم نال ای جیہڑا نا اندر کر سکدے، کیونکہ سردی اج شدید اے جی۔ جی لو ماشاءاللہ جیہڑا اے نا بہت ای زبردست چڑھے اے، دیکھیا ہائٹ۔ تے وڈھدیاں جیہڑا اے نا چر نہیں لگدا اے وی، اک کیارا وڈھی دا تے ایہدے چوں ماشاءاللہ جی دو جیہڑے واہنے نے نا چنگے بیڑ کے نکلدے نے، کیونکہ لو جیہڑا ماشاءاللہ بہت ای زبردست جیہڑا نا سٹالا جڑے۔ دیکھیا ماشاءاللہ جیہڑا نا پٹھے صحیح جڑے نے۔ اوہ اتھوں تائیں جیہڑا نا کیارا اے تے اوہ سارا سمجھیا توڑ تائیں ایہہ کیارا اک وڈھنے، کیارے وی چنگے وڈے نے تے اک کیارے چوں ماشاءاللہ دو واہنے جیہڑے نکل آندے نے۔ ٹائم ہو گیا پورے 2 دا۔ ماڑا جیہا دینہہ جیہڑا نا کوئی 10 منٹ لشکیا۔ ایہہ دیکھیا ہن وی بدلیاں دے پچھے اوہ نظر پیا آندا۔ بہرحال فیر جیہڑا نا بدلیاں اگے آ گئیاں۔ دھند ہٹ تے گئی دور دور۔ بہرحال بدل بنے تے پالا ڈاڈھا بنایا۔ میں ہن گھوڑی بنھن چلیاں، گھوڑی بنھ کے آن کے تے فیر پٹھے پانے آں مال اگے انشاءاللہ۔ تے فیر جی تیاری ہووے دی چوائی دی۔ اس طرح ٹائم ہو جاندا مال نوں اندر بنھن دا، کیونکہ سردی اج دبا کے پے رہی اے جی۔ نالے چ پانی آ رہیا جی، چنگا جیہڑا نا وگدا پیا۔ دیکھیا کنا پانی پیا ہوندا۔ جمپ ماری گئی جی، اللہ اکبر۔ اچھا جی، پٹھے پان توں پہلاں جیہڑے پٹھے پرانے پئے نیں کھرلیاں چ، اوہناں نوں کڈھنے آں۔ ایہہ دیکھیا، ایہہ وی پئے نیں پٹھے ڈھیر سارے۔ ایہہ کٹیاں اگے وی تے اودھر اندر وی۔ ایہناں نوں کڈھ کے جیہڑا باہر سٹنے اوس کھرلیاں چ تے فیر پٹھے پانے۔ اچھا جی، اندر والی جیہڑی کھرلی اے نا، اوہ وی ساری صاف کر چھڑی۔ ایہہ پٹھے دیکھیا پا لئے، ایہناں نوں اودھر کھڑنے، ایتھے تازے پانے ہوئے پٹھے۔ اچھا جی، ٹائم ہو گیا 10:30 دا تے دھند جیہڑا نا گھٹی، موسم تھوڑا جیہا کلیئر ہویا، دینہہ وی تھوڑا جیہا نکلدا۔ ایہہ جا تے مجھاں جیہڑے نا اندروں کڈھ کے باہر بنھے تے دوجیاں مجھاں جیہڑے اوہناں نوں پانی ڈا کے پچھاں بنھنا۔ ایہہ دیکھیا پنجے مجھاں تے ایہہ جا جیہڑے چار اندروں کڈھ کے باہر بنھے نیں ہن۔ اچھا جی، ٹائم ہو گیا 11 دا تے بجلی اج جیہڑی اے نا بند اے صبح دی 9 وجے دی۔ پٹھے ہلی سارے کترنے نیں، ٹانڈے وی کترنے نیں تے کماد اوہ وی کترنے۔ تے اوہ آکھیا ہن بجلی آلے دی فیر ای ہر شے کٹھی کتراں دے۔ میں وڈھن آیا جی شٹالا۔ آیا مولوی، لین دے نہیں، کتھوں وڈھنا اے؟ ایتھوں نیڑے ہوئی اے۔ مار جا چھال۔ وچ بھو پانا کہ ٹانڈے؟ اچھا۔ اچھا جی، دیکھیا اینی کوئی تریل پئی، کیونکہ اتوں جیہڑا نا سٹل برف وی ڈھہندی اے۔ دھند اج بہت زیادہ پئی رات دی، ہن تھوڑی جیہی گھٹ ہوئی، پر راتی جیہڑا نا صحیح نھیرے گپ کیتے۔ ایہہ دیکھیا پانی شٹالے اتے۔ ایہہ دیکھیا اتوں ہلی جیہڑا نا برف ڈھہندی پئی اے جی۔ وڈھنے آں جی پٹھے تے فیر اکو واری جیہڑا نا کتراں دے کٹھے کر کے۔ اس طرح ہن بجلی۔ اچھا جی، ٹائم ہو گیا 12 دا۔ پٹھے جیہڑے نیں نا لیاونے پئے آں ہرے، تے دوجے ہلی کماد تے ٹانڈے وی پئے نیں، کیونکہ بجلی جیہڑی اوہ صبح دی اج بند اے۔ بجلی آندی تے فیر سارے کترنے۔ دیکھیا ٹانڈے وی پئے نیں، کماد وی تے شٹالا وی لیاونے پئے آں، شٹالا وی پئے آ۔ بجلی جیہڑی اے نا 1-1:30 وجے آونی تے فیر انشاءاللہ کترنے سٹارٹ کراں۔ میں دیکھیا ٹانڈے پئے نیں، کماد وی تے شٹالا وی جیہڑا نا لیا کے دھریا۔ جی پٹھے الحمدللہ سارے لیا کے جیہڑا نا دھر چھڑے نیں مشین دے پچھے۔ تے ہن میں چلیاں گھوڑی بنھن، گھوڑی بنھ کے آونے آں، فیر انشاءاللہ جیہڑا امید اے بجلی آ جائے دی، بجلی آندی تے فیر پٹھے کترنے آں۔ اج ہو تے لیٹ ای جانا اے، کیونکہ اگے 3 وجے جیہڑا نا مال دے اگے پا چھڑی دے نیں پٹھے، تے اج سارے ہلی سٹل کترن والے پئے نیں، کیونکہ بجلی اج صبح 9 وجے دی بند اے۔ تے گھوڑی بنھ کے آونے آں تے فیر انشاءاللہ جیہڑا امید اے 12:30 the time ہو گیا ہن، تے فیر بجلی آندی تے فیر کترنے آں جی پٹھے۔ بجلی بند تے کم بند۔ اچھا جی، ریالٹی ایہہ ای اے، ریالٹی ایہہ ای اے کہ بجلی جیہڑی اے نا، اوہ ہووے تے سارے کم جیہڑے نیں چلدے رہندے، بجلی نہ ہووے تے سارے کم ٹھپ۔ جیسا کہ ہن میں پٹھے کترنے تے سویر دی بجلی بند تے پٹھے ہن بجلی آونی اے تے کترنے۔ مال نوں پانی ڈاہنا، بجلی آونی اے تے پانی ڈاہنا۔ ہور وی سمجھو جیہڑا نا گھر چ جیہڑا پین والا پانی، اوہ وی بجلی آونی اے تے پانی لبھنا۔ اک وقت ایہہ ہا کہ نلکے ہوندے ہن، نلکیاں توں پہلاں کھوہیاں وی ہوندیاں ہن، پر ساڈی ہوش چ جیہڑا نا زیادہ نلکے ای جیہڑا نا استعمال ہوندے رہے۔ نلکے جیہڑے نیں اوہ جس ویلے موٹراں آئیاں نیں تے بالکل ٹوٹلی فنش، ختم ہو گئے۔ کوئی ہن کسے جیہڑا نا اکا دکا گھر لبھے دا نلکا کہ لایا کسے، نکے موٹراں ای لگیاں نیں، بھاویں دو لگیاں نیں، بھاویں ترے، بھاویں اک لگی کسے گھر۔ تے ایسے طرح جیہڑا نا بجلی نال ہی جیہڑا نا سارا نظام چلدا ہے۔ تے بجلی جیہڑی اوہ ہووے تے نظام چلدا رہندا ہے۔ جے بجلی بند ہووے تے سارا نظام اوتھے ہی جیہڑا نا سمجھو سٹک جام ہو جاندا ہے۔ کیونکہ ہن صبح دی جیسا کہ بجلی ایتھے بند ہے ساڈے ولیج چ، تے بالکل جیہڑا نا ہر شے ہی سمجھو جیہڑی اوتھے رکی ہے۔ پٹھے ہن کیونکہ تھوڑے بالے کتردے ہون، اوہ تے ہتھ دے وی کتر لئی نے، تے اسی سمجھو 25-30 ڈنگراں دے جیہڑا نا اوہ کترنے ہوندے نے، تے اوہ بجلی توں بغیر جیہڑا کم نہیں چلدا ہے۔ تے ہن بجلی دا انتظار پیا ہوندا ہے۔ گھوڑی بنھ کے آیا میں، بجلی جیہڑی آندی تے فیر انشاءاللہ جیہڑا نا کترائی شروع کرنے آں۔ مال نوں ہلی پانی وی ڈاہنا، سٹل ڈاہنا ہلی۔ تے بجلی 1 وجے امید ہے کہ آ جائے گی۔ دیکھو ہاں جی ماشاءاللہ جی، ہوراں دے حسن، ویری بیوٹیفل۔ دیکھیا ہے سوکے دی، پر سروں چڑھ گئی ہے جی۔ اور ایہہ دیکھیا ماشاءاللہ ساری جیہڑا نا گرینری ہے۔ نہ لڑائیاں کسے نوں۔ ایہہ جیہڑا ہاریا نا، جیہڑی ٹیم ہاری، اوہدیاں تے لتاں چھڈنا ای سپ، ٹھیک ہے؟ ایہہ تے ریئل سپ ہے۔ پورا کر ہاں، فیک ہے کہ ریئل؟ سٹ سو ہاں سپ نوں۔ ایہہ تے صحیح تے سپ لگدا ہے، ایہہ وی پکھے والا ای۔ اچھا جی، مڑے آ جیہڑا نا میچ لایا، کیہڑی ٹیم جت رہی ہے جی؟ 2، 4، 6 تے 3 وو نا۔ کنے عادل شیر؟ صرف ہمت کر منڈیو۔ میچ فیر پھسے ہے۔ ہاں بھائی، چل بھائی عیسیٰ، چل بھائی۔ ایہہ کتھوں آئی سپ؟ چلو بھائی۔ کنے کنے ہو گئے نے؟ 3-0۔ ہن اک ساڈا۔ نہیں، ہن تہاڈی چینج ہوئی، ہن سروس کرن دو۔ شاباش بچے۔ آؤٹ ہے۔ ٹھیک ہے، چل بھائی۔ یار، پھاڑ لے۔ کنے ہوئے نے ہن؟ اک ہویا۔ 1-3۔ چاچا، آؤٹ، لین باہر، باہر چھڑیا کر۔ ہلا۔ دسیا کرو نا، میں کیہڑا کھیڈاں۔ چلو، 2-3۔ 2-3۔ اچھا جی، 3 تے 1۔ مقابلہ سخت جا رہیا ہے۔ 2 نے ایہناں دے؟ 2 تے 1 جی، مقابلہ جیہڑا نا۔ 2-3۔ ساڈے 2؟ ہاں جی، تے ساڈے 2 تے اوہناں دے 3 جی۔ دسی آپ جو۔ ایتھے آ اوئے۔ 3-3 ہو گئے نے جی، برابر۔ اوہ کیمرہ صحیح مار کے رکھ۔ برابر ہو گئے نے نا؟ ٹھیک ہو گیا۔ پچھے تھوڑا کھلو۔ چل بھائی۔ تیری نال جی چینج۔ دے دے سروس۔ ہے جی، ہے جی۔ اچھا جی، ایہہ جیہڑی ٹیم ہے نا، ایہہ تگڑی، ایہناں دے نمبر نے کنے؟ 14 ہو گئے نے؟ 17۔ تے جس سائیڈ تے میں کھیڈدا پیا نا، اودھر والی کنے نے ہن ساڈے؟ 4۔ ڈھیر ساری لیڈ لے گئے نے جوان بھائی۔ ایہہ منڈا جیہڑا ہے نا، چنگا سمیشر ہے، بہت ہی زبردست کھیڈدا ہے جی عادل۔ ہاں، میں دے سروس منڈیا۔ ابراہیم وی ماردا سمیش۔ مار بس سمیش۔ چلو۔ 5 چوکے لگ گئے۔ 5 ہو گئے نی۔ گئی آ۔ اگے رہ، اگے۔ مڑے جیہڑا نا ہن کھیڈن لگے نے، دوبارہ تریجی گیم لان لگے نے۔ دو گیماں عادل شیر جت گیا، ویل ڈن بوائے۔ تے ہن ابراہیم تے کون ہووے دا؟ عیسیٰ۔ تے موسیٰ۔ نہیں۔ عادل۔ تے اوہ نکا ہووے۔ تیرا ناں کی ہے؟ ابو بکر۔ ابو بکر، ابو بکر جیہڑا نا صحیح سروس دیندا تے صحیح سمیشاں ماردا جی۔ ہے نکا ساریاں نالوں، پر زبردست گیم کھیڈدا۔ چلو جی، اللہ دا ناں لے کے شروع کرو۔ کدھر ہونا اے اس پلے؟ چلو جی۔ عادل، موسیٰ، ابو بکر تے اودھر عیسیٰ تے ابراہیم۔ چلو جی، اللہ دا ناں لے کرو شروع، فیر میں چلاں۔ دیکھ لئیے تھوڑی گیم۔ آؤٹ اے، ہے رہی اے۔ ہالی شروع کیتی نیں۔ چکسو۔ چینج ہو گئی بھاجی۔ کہ نمبر ہو گیا؟ اچھا جی، میں جیہڑا نا زندگی چ پہلی وار کھیڈیا، ہالی ایس گیم دے جیہڑے رول نیں نا، رول ریگولیشن، اوہناں دا وی نہیں مینوں پتہ ہے وا کس طرح ایہناں دا جیہڑا نا سکور بندا اے۔ کہ ہن سکور کیہنوں لبھا اے؟ سکور کیہنوں لبھا اے؟ سمیش برل آؤٹ، انفارچونیٹلی۔ ٹھیک ہے جی، گڈ لک بوتھ آف you. ٹھیک ہے، اللہ دے حوالے۔ او تیری یار، اوہدے تے سر تے مار۔ دیکھیا، نکا جیہڑا تہانوں آکھیا، جیہڑا بہت ہی زبردست پلیئر ہے۔ وچوں ہو گئی جی۔ اچھا جی، بجلی جیہڑی ہے نا پورے 1 وجے آ گئی ماشاءاللہ۔ تے ہن چلانے ہاں ٹوکا۔ پٹھے جیہڑے ڈھیر سارے نیں جی کترن جے۔ پہلاں ٹنڈے، فیر کماد تے فیر جیہڑا نا برسن۔ اچھا جی، ٹائم ہو گیا 4 دا۔ الحمدللہ پٹھے جیہڑے نیں نا ساریاں مجھاں نوں پا تے کتر گئے، کیونکہ بجلی جیہڑی نا اج بہت خجل کیتا اے۔ 1 وجے بجلی آئی تے پٹھے سارے جیہڑے نیں کترن جے رہندے۔ بہرحال الحمدللہ ٹائم نال کتر گئے تے مجھاں ساریاں نوں جیہڑا پا چھڈیا۔ کوئی مجھاں اودھر بنھیاں نیں، اوہناں نوں پائے نیں تے ایہہ جیہڑیاں مجھاں نیں ایہناں نوں ساریاں پا چھڈیا۔ ایہہ روڑا نہ وی۔